قلبی اللہ جینو جنتی بناونا چاہے ہو دے دل وچ میرے صحابہ دی محبت چس نہیں آئی ممر حدیث امام الانبیاء نبی پاک علیہ السلام فرمایا اذا اراد اللہ بعبد خیرا یفقہہ فی الدین اللہ جینو جنتی بناونا چاہے انہوں دین دی سمجھ عطا امیر المومنین عمر پاک سارے آقا رضی اللہ تعالیٰ آپ دی سوچ دے مطابق بھی ایتا قرآن دیا لکھیاں لکھیا لوہے محفوظ تے ہوں دائی جانا لوہے محفوظ لے کے وہ سوچ دائی جڑی لوہے محفوظ آپ رومن بیٹھے نبی پاک علیہ السلام فرما کیوں رون دے انہاں دا سب کچھ ساڑھی تعلیم واسطے آئی حضور میں 40 سال توڑے کل گزار رہے ہیں دے انہاں 40 سالہ دا رب حساب مانگ لیا تو میں کیویں دے فوراں جبریل آیا حضور اللہ سلام دینا نال آدھا عمر نو آکھو روے نہیں اساں جنہاں نال صلح کر لوائے پچھلی کچھ فرید نیشے کرے آپ بیٹھے آلتے ایک بدو لگایا دیہاتی جڑی گل سنانا چاہنا امیر المومنین آپ امیر المومنین اسانوں کوئی تھوڑی جی گورنری دے چھوڑو پہلی اذان کا جواب واجب